کسے انج نہیں آکھیا ٹک پو راہ سائیں، کسے سجن دا ٹھریا ہاں نہیں۔ جی سجنو، اج اسی گل کرنی ہے رائے منور حسین منور المعروف بابا راہ سائیں۔ پہلے تاں میں ایہہ دسدا جاواں کہ بابا راہ سائیں، بابا انہاں نوں کوئی بزرگی دی وجہ توں نہیں، بلکہ شاعری دے وچ احترام دی وجہ توں ملیا انہاں دا لقب۔ اچھا، جیہڑا رائے سائیں نیں، ایہہ پیدا ہوئے نیں جناب 1921 دے وچ، تے تقریباً 20 یا 21 ایہہ وفات بندی اے اگست 1991۔ اک پنڈ اے خوشاب دے وچ ناڑی۔ ناڑی پنڈ ایسا اے کہ جتھے شعراء دی لائن لگی ہوئی اے، نسل در نسل، چھ نسلاں مسلسل شاعری چلدی آ رہی اے۔ میں تہانوں دسینا جی، پہلے شاعر نیں اتھوں جیہڑے نیں رائے فضل حسین۔ رائے فضل، تہانوں نال مصرع وی سنینا کہ کس قسم دے شاعری کردے ہن۔ ویکھ فضل خالق دیاں صفتاں، امر بنا ہک برگ نہ ہلے۔ ایہہ رائے فضل حسین۔ انہاں دے بیٹے ہن جی رائے مہتاب۔ رائے مہتاب جیہڑے ہن، ایہہ برصغیر دے وچ مشہور ترین نعت خوان ہن تے منقبت لکھن والے ہن۔ انہاں دا وی تہانوں اک شعر سنائینا میں۔ ایہہ اردو دے لکھاری ہن جی، اور سنسکرت وی جاندے ہن۔ توڑ دے جس کو علی، پیوند ہوتا ہی نہیں، دے جسے حیدر، وہ حاجت مند ہوتا ہی نہیں۔ غم نہیں مہتاب کو گر باب توبہ بند ہو، علم کے در کا کبھی در بند ہوتا ہی نہیں۔ جناب، انہاں دے رائے مہتاب توں بعد نیں رائے محمد انور، جنہاں دے بیٹے نیں رائے منور حسین منور المعروف بابا راہ سائیں تے رائے تصور حسین وی انہاں دے بیٹے نیں۔ رائے صاحب دے اگوں، راہ سائیں دے اگوں پتر نیں رائے افتخار حسین افتخار۔ اتن تک ایہہ شاعری دی لہر ٹردی آئی اے۔ رائے افتخار حسین توں بعد ایہہ شاعری دی لہر ختم ہو چکی اے۔ میں اک ویڈیو چ پہلے آکھ بیٹھا ہاں کہ رائے صاحب جھنگ دے شاگرد ہن، انج گل بالکل کائی نہیں۔ رائے صاحب شاگرد نیں اپنے پیو رائے محمد انور دے جی۔ رائے محمد انور جیہڑا اردو، پنجابی اور بلکہ پنجابی دا بڑے گھٹ محسوس ہوئے، معلوم ہویا اے، اردو اور ہندی دے لکھاری ہن، لیکن انہاں دی شاعری ہن تک سانوں معلوم نہیں ہو سکی، میرے کافی ریسرچ توں بعد وی۔ جیہڑا کمال ہے نا، تھوڑی حیاتی بارے وی تھوڑا دس دیواں۔ رائے صاحب دے والد جیہڑے ہن، رائے انور، اوہ سیلہانوالے دے وچ ہک کاٹن کوئی فیکٹری آہی، اوتھے کم کردے ہن۔ اوتھے آ گئے تے اوتھوں روزانہ اسلامیہ امدادیہ سکول سرگودھا دے وچوں رائے منور حسین نے اپنی ابتدائی تعلیم حاصل کیتی۔ عربی، فارسی یا ایہہ تعلیم ساریاں جیہڑیاں ہن، ایہہ اوتھوں مکمل کیتیاں۔ تے باقی شاعری دی ساری اصلاح انہاں اپنے پیو رائے محمد انور کولوں ہی لئی اے۔ میں تہانوں اک ہور گل دس دیواں کہ رائے منور، ایہہ یاسین اور مہر ریاض توں پہلے دے وڈے نیں۔ انہاں توں پہلے جیہڑے دوہڑے لکھدے ہن، اوہ ہن عاجز شاہ، شاہ جیونا توں ہن، چراغ مولائی ہن، خادم حسین خوشاب توں ہن تے حاجی آڈھا خان وی کجھ تھوڑا جیہا وڈیرے ہن رائے منور توں۔ جیہڑا اصل کمال ہے نا رائے منور دا شاعری دے وچ، جیہڑا اس توں پہلے تسی جیہڑا میں ایہہ تن چار نام گنے نیں، انہاں دا دوہڑا پڑھو تے اوہ دوہڑا سادہ جیہا لفظاں دے وچ ہوندا اے، اس دے وچ کوئی اتنی زیادہ، اس توں پہلے جدوں رائے صاحب شاعری چ آئے، اس توں پہلے دے دوہڑے اگر انہاں دے پڑھو تے تشبیہ، استعارہ وغیرہ بڑا گھٹ کیتا جاندا اے اور انج ہی محسوس ہوندا اے جیویں کوئی دو چار لوک گلاں کر رہے ہن، اس سٹائل وچ دوہڑا ہے۔ راہ سائیں، بابا راہ سائیں دا کمال ایہہ اے کہ انہاں نے توصیف جمال بہت خوبصورت لکھی۔ شاعری دے وچ جیہڑی توصیف جمال ہن لوک لکھدے پئے نیں، ایہدی ابتدا بابا راہ سائیں توں ہی ہوئی اے۔ توصیف جمال ہووے، شاعری دے وچ کنایہ ہووے، استعارہ ہووے، تشبیہ ہووے یا لفظاں دا خوبصورت استعمال ہووے، ایویں سمجھو جدید دوہڑے دی جہت جیہڑی اے پنجابی شاعری نوں، اوہ بابا راہ سائیں نے دتی۔ جدید پنجابی دوہڑے چ جیہڑی تشبیہ استعارہ ہے، اوہ بابا راہ سائیں توں شروع ہوندا ہے، اور جیہڑی توصیف جمال ہے، اوہ وی بابا راہ سائیں توں ہی شروع ہوندی پئی ہے۔